ٹھیک ہے؟ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یہدہ اللہ فلا مضل لہ ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ رب اشرح لي صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ وجاء اخوة یوسف فدخلوا علیہ فعرفهم وهم له منکرون۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم۔ ذی وقار لائق احترام معزز سامعین کرام، معززات سامعات، 13ویں پارے دے ابتدائی مقامات چوں ایک آیت کریمہ مسنون خطبہ دے اندر تلاوت کیتی گئی ہے۔ اللہ کریم صحیح معنی دے اندر بیان کرن دی، سمجھ کے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ اللہ سبحانہ و تعالی دے وعدے برحق نے، صداقت تے مبنی نے، اللہ دے وعدے پورے ہون والے نے۔ ومن اصدق من اللہ قیلا، وعدے دے اندر، بات دے اندر سب تو سچی اور اچھی ذات ہے تے پروردگار کائنات دی ہی ذات ہے۔ سیدنا یوسف علیہ السلام دی داستان گزشتہ ایک ماہ تو تساں سماعت فرما رہے ہو۔ بہت ہی عمدہ نصیحت دے نال، حکمت دے نال بھرپور اے واقعہ ہے، اور اینو قرآن نے سب تو بہترین قصہ قرار دیتا ہے۔
اس اللہ رب العالمین دی مرضی ہے، او چاہے تے والدین تو اولاد نو جدا کر دے وے، آزمائش اگلے دن ہی پوری ہو جائے، جے او آسمان تے آ جائے، عمر بیت جائے، کئی ماہ و سال گزر جان، انہوں کوئی طاقت پوچھن والی موسیٰ علیہ السلام آپ دی ماں بیٹے دی جدائی تو غم زدہ سی، اللہ رب العالمین نے تسلی دیتی، فرمایا اے ام موسیٰ غم نہ کر، میں تیرے لال دی حفاظت کراں گا تے تیرے نال ملاواں گا۔ فرعون دے دربار دے اندر اللہ نے اگلے دن ہی میل کروا دیتا، او مرضیاں والا ہے، سیدنا یوسف علیہ السلام دی اپنے اہل تو اپنے باپ تو جدائی طویل عرصہ تے مبنی ہے، اللہ سبحانہ و تعالی نے وعدہ فرمایا سی اور تساں سن چکے ہو۔ اللہ رب العالمین نے سورہ یوسف دے دوسرے رکوع دے اندر فرمایا کہ اے میرے پیغمبر، اے اتفاق کر لے آئے، انہاں نے مشورہ کر لے آئے کہ تانوں تاریک کنویں دے اندر پھینک دیں گے۔ اللہ فرماندے نے کہ ایک وقت آئے گا تو انہاں دی اے ظلم دی داستان سنائے گا۔ آج جو وعدے پورے ہون لگے نے، اللہ رب العالمین نے آپ علیہ السلام دی عزت بنا دیتی ہے، مقام و مرتبہ عطا کر دیتا ہے۔ فرمایا فَلَمَّا ذَهَبُوا بِهِ وَأَجْمَعُوا أَن يَجْعَلُوهُ فِي غَيَابَتِ الْجُبِّ وَأَوْحَيْنَا إِلَيْكَ لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَذَا وَهُمْ لَا يَشْعُرُونَ۔ اللہ فرماندے نے اے میرے پیارے یوسف، ایک ویلا آئے گا، اے بھول چکے ہون گے، تو انہاں دے ظلم دی داستان سنائے گا۔ اڈھیکاں لگیاں نے یوسف علیہ السلام نو، اللہ او کیڑا ویلا آئے گا کہ جدوں اے تیرے وعدے پورے ہون گے۔ اللہ اکبر اللہ، اور تساں سماعت کر چکے ہو سیدنا یوسف علیہ السلام نو اللہ رب العالمین نے صاحب وقار بنایا، صاحب اقتدار بنایا، خواب دی عمدہ تدبیر تے تعبیر بھی دسی سینا۔ اللہ اکبر اللہ، 7 سال خوشحالیاں دے گزر گئے، اگلا دور قحط سالیاں دا سی، مشقتاں دا سینا۔ اللہ اکبر اللہ، ایک قحط مصر تک کی محدود نہیں رہا، ایک قحط کنان دیاں وادیاں تک، فلسطین دیاں بستیاں تک پہنچ جاندا ہے۔ اللہ اکبر اللہ، لوگ شہراں دے اندروں دیہاتاں دے اندروں غلہ لین واسطے آندے نے، تے بادشاہ نے قانون بنا دیتا ہے جیڑا بھی غلہ لین واسطے آندا ہے ایک اونٹ انہوں غلے دا دے دیتا جاندا ہے۔ اللہ اکبر اللہ، شامیاں دا ایک گروہ سیدنا یوسف علیہ السلام دے دربار دے اندر پہنچیا،
مال اناج لے کر کے نام واپس کنان دی بستی تو گزر ہویا. اینا آکھیا کنان یعقوب علیہ السلام دے ول منصوب ہے. اے تھے اللہ دے نیکوکار بندے موجود نے. جاندیاں اللہ دے پیغمبر یعقوب نال ملاقات کر لئیے. اللہ اکبر. اللہ سیدنا یعقوب علیہ السلام دے کول یہ شامی لوگ آئے. اللہ اکبر. اللہ انہاں دا آپس دے اندر میرے بھائی گفت و شنید ہوئی, آپس دے اندر گلاں باتاں ہوئیاں. ایک کہن لگے عزیز مصر بڑا چنگا بندہ ہے, بڑا دنا آدمی ہے, لوکاں نوں کھانا کھلاندا ہے, جدے کول پہنن نوں لباس نہ ہوئے سونے کپڑے پہناندا ہے, بڑا خدا ترس بندہ ہے. تے اللہ دے پیغمبر یعقوب علیہ السلام نا انہاں لوکاں دیاں گلاں سن رہے نے تے دل دے اندر خیال آیا اینیاں اچھیاں صفتاں والا ہو سکتا ہے تے اللہ دا نبی پیغمبر ہی ہو سکتا ہے. فرمان دے کی نے اے خسائل باج پیغمبر مشکل نظری آون, اے خسائل باج پیغمبر مشکل نظری آون, والی مصر دا پیغمبر دسے, والی مصر دا پیغمبر دسے, صفتیں بتاون. یعقوب علیہ السلام فرماندے نے اگر میرے تے ضعیفی نہ ہوندی, بڑھاپا نہ ہوندا تے میں اس چنگے بندے دیاں زیارتاں کردا. یہ کون کہہ رہا ہے؟ یعقوب علیہ السلام کہہ رہے نے کہ اینا دنا بندہ ہے, اگر میرے تے بڑھاپا ضعیفی نہ ہوندی تے میں او دیاں زیارتاں کردا. آندے نے اے صفات تے انبیاء والیاں نے. اللہ اکبر. اللہ میرے بھائی آؤ عرض کرنا چاہنا, لوگ غلہ لے کے کنان دے رستیوں گزر رہے نے. اللہ اکبر. اللہ یعقوب علیہ السلام نے اپنے بیٹیاں نو بلایا تے آندے نے میرے بیٹو ویکھو نا قحط پہ گیا ہے نا, خشک سالیاں دا زمانہ ہے, کھان پین دیاں چیزاں دی کمی ہے, تسی بھی انج کرو بادشاہ کوئی دنا تے سیانا بندہ ہے تو انو خالی نہیں موڑدا, میرا سلام کے آجے آکھے آجے اسی نبیاں دی اولاداں. تے اللہ رب العالمین دا قرآن بولدا ہے وَجَاءَ إِخْوَةُ يُوسُفَ فَدَخَلُوا عَلَيْهِ فَعَرَفَهُمْ وَهُمْ لَهُ مُنْكِرُونَ. اے سارے دے سارے پرام یوسف علیہ السلام دے دربار دے اندر آئے. آندے نے ابا جان اساں چلے تا جانے ہم, ساڑے کول کوئی رقم نہیں, کوئی پیسے نہیں, دینار درہم نہیں, اسی کی لے کے جائیے. یعقوب علیہ السلام دے کول کچھ اپنے باپ اسحاق دیاں نشانیاں سینا تفاسیر دے اندر لکھے آئے. اینا اپنے باپ اسحاق دیاں کچھ نشانیاں جو کچھ اپنے کل موجود سی تھوڑی جی پونجی اینا نو دے دیتی ہے, مصر دے وال ٹور دیتا ہے. اللہ اکبر. اللہ عزیز نے قانون بنایا ہے, بادشاہ نے قانون بنایا ہے. مصر دے 4 دروازے نے, 4 گیٹ سینا, اینا تے لوکاں دیاں نگرانہ دیاں ڈیوٹیاں لگائیاں نے. اے بادشاہ نو دس دے سی کیڑا بندہ کنان چوں آیا ہے, کیڑا بندہ فلسطین دے علاقیاں چوں آیا ہے, کیڑا مصر دیاں بستیاں تے شہراں چوں آیا ہے. بادشاہ نو رپورٹ دیتی جاندی سی. اللہ اکبر. اللہ رب العالمین دا قرآن ذکر کردا ہے یوسف علیہ السلام دے 10 بھرا آئے. اللہ رب العالمین دا قرآن ذکر کر رہا ہے یوسف علیہ السلام نے ایک ایک نو پہچان لیا. ایک یوسف نو سارے نہ پہچان سکے,
آپ نے سارے انہوں پہچان لیا کہ اے اوہی پرائے جن نے تماچے بہتے مارے سی، اے اوہی ویرے کہ جن نے چھری نکال لی سی، اے اوہی ویرے جن نے ٹھوکرا ماریاں سی، اے اوہی پرائے جن نے آپ اٹھا کے گہرے کنویں دے اندر دکیلے سینا۔ قرآن دا وعدہ سچا ہے، وَأَوْحَيْنَا إِلَيْكَ لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَذَا وَهُمْ لَا يَشْعُرُونَ۔ اللہ فرماندے نے اے میرے پیغمبر ایک ویلا آن والا ہے، اے بھول چکے ہون گے، تو یاد کروائے گا۔ اے بھول گئے سی، اینا سمجھیا کہ یوسف تے کسے گھر دا ملازم ہوئے گا، کسے گھر دا نوکر ہوئے گا، او دی زندگی مک گئی ہوئے گی۔ اللہ اکبر اللہ میرے بھائی، اللہ رب العالمین اپنی قدرتاں تے قادر ہے۔ اللہ دسنا کی چاہ رہے نے واللہ غالب علی امرہ ولکن اکثر الناس لا یعلمون۔ اللہ رب العالمین اپنے فیصلے تے غالب ہے، اپنی قدرتاں تے آپ ہی قادر ہے نا۔ اللہ اکبر اللہ انہاں نگرانہ نے دسیا انج دے آدمی کنان چو آئے نے، ایک آندہ ہے میرا نام شمون ہے، ایک آندہ ہے میرا نام یہودہ ہے، ایک آندہ ہے میرا نام لاوا بن یعقوب ہے، ایک آندہ ہے میرا نام ربیل بن یعقوب ہے۔ یوسف علیہ السلام نے فرمایا انہاں سارے انہوں دربار دے اندر پیش کیتا جائے۔ اللہ دے پیغمبر یوسف نے پہچان لیا اے تا وہی میرے ویر نے جنہ ظلم کمائے سی، جنہ جور و جبر کیتا، جنہ جدائیاں دے صدمے اٹھان تے مجبور کیتا، جنہ جیلاں دیاں قیداں دے اندر میرے تے مشقتاں آئیاں، انہاں دی وجہ تو مشقت تے مصیبت اٹھانی پئی۔ اللہ اکبر اللہ، پر میں قربان جاواں پیغمبران دا حوصلہ کنا ہے۔ اجے یوسف علیہ السلام نے ظاہر نہیں کیتا کہ تسی تے اوہی ظالم ہو، ہن کی میرے دربار چ لین آئے ہو، انہاں تے ایسا کوئی ظلم و ستم نہیں کیتا۔ میرے بھائی پتہ کی چلیا مشکلات آن، تنگیاں آن، خوشحالیاں آن، حوصلہ اور قوت برداشت بڑی چیز ہے نا۔ امام کائنات میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا حوصلہ تا ویکھنا، جنہ میرے نبی پاک علیہ السلام نو ہجرت تے مجبور کیتا سی۔ ادھر یوسف دے پراواں نو حضرت یوسف علیہ السلام نے حوصلے تے قوت تے برداشت دے نال انہاں نال محبت دا اظہار کیتا۔ جنہ میرے نبی دی آل تے ظلم کیتا، میرے نبی دے اصحاب تے ظلم کیتا، بھاری اوجریاں میرے پیغمبر دی وجود کمر مبارک تے ڈالیاں، میرے نبی نے انہوں نے بھی معاف کر دیتا ہے۔ راہ میں کانٹے جس نے بچھائے، راہ میں کانٹے جس نے بچھائے، گالی دی اور پتھر برسائے، اس پہ چھڑکی پیار کی شبنم صلی اللہ، مل کے پڑھو صلی اللہ۔ گل سمجھ آ رہی ہے نا جی؟ ایک تے مسئلہ سپیکر دا ہے، دوسری سمجھ آن دی نہ سمجھ آن دی وجہ ہے کہ دوست لیٹ آندے نے۔ جے پہلا آغاز تو گفتگو سنو تے سمجھ آئے گی انشاءاللہ۔ دوست مشورہ دیندے نے جی مختصر وقت ہوندا ہے، اردو چ بیان کریا کرو، اگلے دن میں درس قرآن واسطے آیا سا تو کوشش کریا کرو پہلے آن دی تے پوری توجہ دے نال انشاءاللہ اللہ دا قرآن سمجھ بھی آئے گا تے اثر بھی کرے گا۔ حضرات گرامی آؤ بڑی محبت دے نال عرض کرنا چاہنا جناب یوسف علیہ السلام دا حوصلہ ویکھو نا، انہاں نو جناب یوسف علیہ السلام نے عزت دے نال ٹھہرایا، توقیر دے نال ٹھہرایا، انہاں نال تعارف کیتا، تسی کون ہو، کتھوں آئے جے، کتے جاسوسی کرن تے نہیں آئے ساڈے علاقے دی؟ انہاں کہا نہیں جی اساں تے کنان چوں آئے ہاں، نبیاں دی اولاد ہاں، اسی یعقوب نبی دے جائے ہاں۔ اللہ اکبر اللہ، یعقوب علیہ السلام دے فرزنداں، اللہ اکبر اللہ
سارے بھراؤ؟ کہن لگے جی سارے بھرا ہاں، اسی دسے ہی بھرا ہاں۔ اللہ اکبر، اللہ تے کہن لگے تسی دساں تے حیرت کر دیو، اساں کدی 12 بھی ہوندے سی۔ یوسف علیہ السلام فرماندے نے ایدا کی مطلب ہے کدے تساں 12 بھی ہوندے سی، تساں ایتھے 10 آئے ہو؟ ایک کہن لگے ایک ساڈا ویر جیڑا گم ہو گیا ہے، جنگلاں چ بگیاڑاں نے کھا لیا ہے۔ کہہ کنوں رہے نے جنہاں تے ظلم کیتا سی، تے ایک ساڈا ویر ہے جیڑا ساڈے تو چھوٹا ہے نا، اسی باپ بھی دل جوئی واسطے گھر ہی چھوڑ آئے ہاں۔ اللہ اکبر اللہ، یوسف علیہ السلام نے پہچان تا لیا سی، پر آپ علیہ السلام دا جی چاہندا سی کہ بھرا بار بار میرے سامنے ہوندے رہن، میں انہاں نوں ویندا رہواں، انہاں نال گلاں باتاں کردا رہواں۔ آپ فرماندے نے جے سچ کہندے ہو پھر اگلی واری جدوں آؤ 11ویں بھرا نوں نال لے کے آیا جے، تے جے نہ لے کے آندا میں سمجھاں گا کہ تسی جھوٹے ہو، تے تانوں غلہ بھی نہیں ملنا، اناج بھی کچھ نہیں ملنا، تے نہ تانوں کسے نے میرے دربار دے قریب ہی آن دینا ہے۔ اللہ اکبر اللہ، عرض کرنا چاہنا رب العالمین دا قرآن ذکر کردا ہے، ایک کہن لگے قالوا سنراود عنہ اباہ وإنا لفاعلون۔ سارے کہن لگے ایک کام تا بڑا اوکھا ہے، ابا جی بنیامین دا وسا نہیں کھاندے، پر اسی پوری کوشش کران گے، اساں اپنے ویر نوں نال لے کے آواں گے۔ اللہ اکبر اللہ، نبی کنا مہربان ہے، اپنے ظالم بھراواں دی بھی بار بار زیارت چاہندا ہے۔ آپ علیہ السلام نے حکم کیتا انہاں دے پھٹے لباس اتار دیو، شاہی لباس پہنا دیتا گیا، انہاں نوں عزت دے نال ٹہرایا گیا، انہاں دی مہمان نوازی تے ضیافت کیتی گئی۔ اللہ اکبر اللہ، یوسف علیہ السلام نے انہاں تے مہربانیاں دی انتہا کر دیتی ہے، تو ہی بھراواں نال رحم کریا کر۔ اللہ دی قسمیں باپ بھائیاں دے دستو بازو ہوندے نے نا۔ اللہ اکبر اللہ، ویکھتا معاشرے دے اندر اج سب تو زیادہ دشمنیاں بھائیاں نال کمائیاں جاندیاں نے۔ اللہ اکبر اللہ، یوسف علیہ السلام نے شاہی جوڑے پہنا دیتے، انہاں دی عزت توقیر دی اخیر کر دیتی ہے نا۔ کریم نبی نے ایک اور کرم کیتا، جدوں ایک جان دا ارادہ کر لیندے نے، یوسف علیہ السلام نے اپنے خدمتگاراں نوں آکھیا انج کرو نا، انہاں دیاں بوریاں غلے دے نال بھر دیو، انہاں دیاں نظراں نہ پہن، جڑی پونجی لے کے آئے نے، رقم لے کے آئے نے، او بھی انہاں دیاں بوریاں دے اندر ہی رکھ دیو۔ اے نہ اے وچ کئی حکمتاں سی۔ پہلی حکمت تے کی سی، یوسف علیہ السلام چاہندے سی کہ بھرا دوبارہ پھر آن، تے جے انہاں کولوں او رقم پونجی رکھ لیندے، ہو سکتا سی انہاں کول ہور رقم نہ ہوندی، دوبارہ نہ آندے۔ آپ علیہ السلام نے حکم فرمایا انہاں دی جڑی رقم ہے انہاں دے بوریاں دے اندر ہی رکھ دیو نا۔ اللہ اکبر اللہ، ایک قافلہ میرے بھائی مصر تو کنان والے روانہ ہے، انہاں دے کہن دے مطابق ایک اونٹ دا بھریا غلہ بنیامین دا بھی بھیج دیتا ہے نا، ایک ماپ اونٹ دا غلہ یعقوب نبی واسطے بھی بھیج دیتا ہے، تاکہ ہر صورت اگلی بار اے ضرور آنا۔ اللہ رب العالمین دا قرآن ذکر کرتا ہے، یہ جدوں واپس کنان دے ول روٹے، فَلَمَّا رَجَعُوا إِلَىٰ أَبِيهِمْ قَالُوا يَا أَبَانَا إِنَّا، اے ابا جان ساڈے تو غلہ روک لیا گیا ہے، ساڈے تو غلہ روک لیا گیا ہے۔ انج تا بادشاہ بڑا چنگا بندہ ہے، انہیں ایک شرط لا دیتی ہے، انہیں مشروط کر دیتا ہے غلہ اس بات دے نال کہ اگلی واری اپنے ویر نوں نال لے کے آیا جے، نہیں تے غلہ کوئی نہیں ملنا۔ اللہ اکبر اللہ، یعقوب علیہ السلام فرماندے نے بیٹو اے گل تا میری سمجھ نہیں آندی، میں تواڈے تے بھروسہ نہیں کرنا
जिवें मैं पहले तुहाडे ते भरोसा कीता सी हुण मैं एतबार नहीं करांगा। मेरे नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया मोमन ना एक सुराख चों ला युल्दगुल मुमिनु बिहुजरतिन वाहिद मर्रतैन, दो मरतबा डसिया नहीं जांदा। यकूब अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया तुहाडे ते मैं भरोसा नहीं करांगा जिवें बिनियामीन दे भरा यूसुफ दे वारी भरोसा कीता सी। अल्लाह अकबर, अल्लाह तुसीं इत्मीनान ते पूरे नहीं उतरे, हुण मैं तुहाडे नाल बिनियामीन नहीं भेजांगा। गुफ्तगू करन तो बाद ना इन्हां अपनियां बोरियां खोलियां, अपना सामान खोलिया। अल्लाह दा कुरान जिक्र करदा है वलम्मा फतहू बिज़ाअतहुम वलम्मा फतहू मताअहुम वजदू बिज़ाअतहुम रुद्दत इलैहिम। जिदों इन्हां अपनियां गल्ले दियां भरियां बोरियां खोलियां, इन्हां दियां ओ मेरे भाई रकम पूंजी वापस मिल जाती है। कहन लगे अब्बा जान हुण तुसां आप ही दसो किड्डा चंगा अजीज है जेड़ा गल्लां भी बोरियां भर के देंदा है ते साडी रकम भी वापस कर दिती है। हुण साडे ते मेहरबानी करो, कहत पै गए ने, भुखा ने डेरा लाया है, असां खावांगे कित्थों? हुण ते ज़मीनां भी बंजर हो चुकियां ने। अल्लाह अकबर, अल्लाह बाप ने आखिया हुण इंज नहीं, मैं तुहाडे ते इतबार नहीं करांगा, हुण मैं तुहाडे कोलों अल्लाह दे नाम ते हलफ लवांगा। किहदे नाम ते वादा लवांगा? अल्लाह दे नाम ते तुहाडे कोल तुहानू ज़ामन ते वकील बनावांगा। अल्लाह अकबर, अल्लाह इन्हां सारे पुत्रां नू जिदों ए बात आखी मेरे नाल अहद करो, मैनू हलफ दिओ कि मेरे बेटे नू मेरे कोल जरूर वापस लैके आओगे। हाँ, अगर मौत आ जाए, कोई रब दे वल्लों कोई ऐसा मामला बन जाए ते ओ अलग बात है। इन्हां सारे ने पक्का वादा कर लिया अब्बा जी इस वेले तुहानू गमज़दा नहीं करांगे, तुहानू परेशान नहीं करांगे, अब्बा जी तुहानू तकलीफ नहीं देंगे। बाप ने अल्लाह दी सपुर्द कर दिता है, अल्लाह दियां गवाहियां पा दित्तियां ने, अल्लाह दी सपुर्द कर दिता है। इन्हां नदान बेटियां ते इतबार नहीं कीता। मेरे भाई जदों अल्लाह नू ज़ामन बना लिया जाए उदों अल्लाह दियां मददां उतरदियां ने, अल्लाह रब्बुल आलमीन दी तरफों रहमतां उतरदियां ने। आओ बुखारी शरीफ दी एक रिवायत सुनावां, जिदा वकील अल्लाह बन जाए, जिदा ज़ामिन अल्लाह बन जाए, अल्लाह दी कसमें किवें मदद उतरदी है। अल्लाह अकबर, अल्लाह मेरे सोने नबी ने फरमाया बनी इसराइल दे अंदर एक आदमी नू 10,000 दिनार दी लोड़ पै गई। इन्हें एक बंदे कोलों कर्ज दा मुतालबा कीता, इन्हें आख्या भी कर्ज ते तेनू दे देंगे पर गवाह पेश कर। इस अल्लाह वाले ने आख्या मेरा जमीन ते कोई गवाह नहीं, मेरा ते तेरा अल्लाह ही गवाह है। बात तय हो चुकी, इन्ने दिनों बाद महीने बाद कर्ज वापस कर दिता जाएगा। समंदर दा सफर सी ना, मेरे प्यारे नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया वादे दा दिन आन पहुंचे है, अल्लाह सानू भी वादा निभाने दी तौफीक अता फरमाए। वादे दा दिन आ गया, ए बंदा ना अपने दिनार लैके बंदरगाह ते पहुंचिया कि मैं अपने उस भाई दा कर्ज अदा करना है। इनू कोई मेरे भाई जहाज मुयसर ना आया, इनू कोई बाहरी बेड़ा नजर ना आया, ते आंदा कि अल्लाह मैं तेनू ज़ामन बनाया है, अल्लाह तेनू वकील बनाया है, अल्लाह मैं अपने वादे दे मुताबिक रकम वापस करना चाहना। अल्लाह रब्बुल आलमीन दी तरफों इनू एक तदबीर दे ज़हन दे अंदर आई, इन एक भारी लकड़ी लई ना ओनू कुरेद के ए 1000 अशरफियां दिनार ओ दे अंदर मेरे भाई ए दे अंदर जनाब इन्हें डाल दित्तियां ने ना, ते अल्लाह रब्बुल आलमीन दी सपुर्द करके इस लकड़ी नू दरिया बदर कर दिता है, समंदर दे अंदर मेरे भाई फेंक दिता है ना। अल्लाह दी तरफों करना ऐसा, ओ जिस बंदे दा कर्ज देना सी ना ओ भी दरिया दे समंदर दे किनारे थे कि आज मेरे वीर ने भाई ने मेरा कर्ज वापस करने वास्ते आना है। अल्लाह
اکبر اللہ اے ویندا اے سواری کوئی نہیں بندرگاہ تے جہاز کوئی نہیں اللہ اکبر اللہ ایک لکڑی ہے جڑی تیر دی آ رہی ہے چلدیاں جدھر نو اے بندہ جاندا ہے لکڑی بھی وہی رخ اختیار کر لیندی ہے بالکل اے دے قریب آ کے اے دے سامنے آ کے لکڑی میرے بھائی رک جاندی ہے ٹھہر جاندی ہے انہیں آ کے ہوں اس بندے دا میرے بھائی ملاقات تے نہیں ہونی انہیں آ کے اے لکڑی اٹھا لینے انہیں لکڑی اپنے کندھیاں تے اٹھائی اپنے گھر لے جاندا ہے بیوی نو کہندا ہے اللہ والی اے لکڑی ساڈے ایندھن دے کم آئے گی کلاڑا منگایا میرے پاک نبی نے فرمایا انہیں جدوں کلاڑے نو اپنی اس لکڑی تے ماریا اندے 1000 دینار اے دی امانت دے کول پہنچ جاندی ہے کچھ دنوں تو بعد نا اے بندہ پھر آیا انہیں اپنا 1000 دینار نا اے دے کولے آ کے آکھیا بھائی جان فلان دن میرا تہاڈا عہد سی تے اس ویلے اے مجبوری بن گئی لو تہاڈا 1000 دینار میں ہن دے دینا انہیں آکھیا جنوں تو ضامن بنایا سی اس ضامن نے اسے دن ہی پہنچا دیتا سی اللہ مددگار ہے خدا دی قسم ہے آج اللہ دی مدد کیوں نہیں اتر دی ظاہر کچھ ہو رہے باطن کچھ ہو رہے اگر ظاہر تے باطن ایک ہو جائیں نیت درست ہو جائیں اللہ دی مدد آج بھی اتر سکتی ہے فضائے بدر پیدا کر کہ فرشتے تیری نصرت کو اتر سکتے ہیں گردوں سے قطار اندر قطار اب بھی آج بھی اللہ عزت عطا فرمائے گا آج بھی تیرا روپ بنائے گا اگر اللہ دی ذات تے توکل تے بھروسہ کر لیا جائے ادھر تکو نہ ذرا یوسف علیہ السلام دے ول بھائیاں دا قافلہ آیا دوبارہ جدوں تیاریاں کیتیاں نے انہاں باپ نو آمادہ کر لیا بھکھاں نے ڈیرے لا لے نے حضرت یعقوب علیہ السلام فرماندے نے میرے بیٹو جاؤ میں تانوں اللہ دی سپرد اللہ دے ضامن تے اللہ نو گواہ بنا کے بھیج رہا ایک گل میری یاد رکھیا جے جدوں مصر جانا ہے اکو رائے سارے نہ جایا جے الگ الگ دروازے چوں جایا جے مفسرین نے لکھیا اے دی وجہ کی سی یعقوب نبی دے شیراں ورگے پتر سی نا حضرت یعقوب علیہ السلام نے خیال کیتا کتے مصر والے اے ہی نہ سمجھن ایک 11 آدمی آندا کتے گروہ لٹن واسطے تے نہیں آیا یا انہاں نو کسے دی نظر بد نہ لگ جائے اے دیاں کئی حکمتاں سی نا حضرت یعقوب علیہ السلام نے فرمایا پترو الگ الگ دروازے تو داخل ہویا جے تے میں تانوں اپنے ارادے دس سکنا ہونا اوہی ہے جو اللہ نو منظور ہوندا ہے نالے باپ وصیت بھی کر رہا ہے تے نالے عقیدہ بھی سکھا رہا ہے او نہیں ہوندا جو نبی چاہیں او نہیں ہوندا جو اولیاء چاہن او نہیں ہوندا جو صلحاء چاہن رب کعبہ دی قسم ہے میرے پیغمبر آندے نے کل سوال دا جواب دیاں گا اللہ نہیں چاہ رہا اوہی ہوندا ہے کہ جدوں میرا مالک چاہے اللہ دے ہاں اوہی منظور ہوندا ہے ایتھے ایک سوال پیدا ہوندا ہے یعقوب علیہ السلام نو تے پتہ کوئی نہیں سی کہ میرا یوسف کتھے موجود ہے یوسف علیہ السلام نو تا پتہ سی کہ میرا باپ کنان چ بیٹھا ہے پھر سنیا کیوں نہیں دیتا سنیڑا کیوں نہیں کلیا کوئی خط قاصد کیوں نہیں بھیجیا اللہ اکبر اللہ میرے بھائی عرض کرنا چاہنا مفسرین کرام نے لکھیا ہے یوسف علیہ السلام کئی بار ارادہ کر چکے سی جدوں مصر دا تخت مل گیا کہ آپ باپ دے نال ملاقات کراواں کوئی قاصد پیغام ہی بھیج دیاں ایک دن خط یعقوب نبی وال لکھیا نبی پیارے ایک دن خط یعقوب نبی وال لکھیا نبی پیارے امروں باہر طاقت کسنوں ہر نبی سرکارے جس دم تیار سنہرا کیتا جس دم تیار لفافہ کیتا قاصد کول بلایا خبر نہ پیج یعقوب نبی نو
قسم ہے یوسف نبی چاہتے سی کہ باپ دیاں پریشانیاں دور ہو جان، پر اللہ نہیں سی چاہتے. اللہ چاہتے سی کہ اجے میرے یعقوب نبی دا امتحان پورا نہیں ہویا، تو اڈی آزمائش پوری نہیں ہوئی. یعقوب علیہ السلام دے ول پیغام آ سکتا سی، شاہی قاصد آ سکتا سی، پر اللہ دی طرفوں مشیت ہی کچھ اس طرح سی. عرض کرنا چاہنا اللہ اکبر. اللہ یوسف علیہ السلام دے ول جدوں سارے دے سارے برادران آئے، اللہ رب العالمین دا قرآن ذکر کردا ہے فَلَمَّا دَخَلُوا عَلَى يُوسُفَ آوَى إِلَيْهِ أَخَاهُ. آپ فرماندے نے انہاں سارے انہوں آن دی اجازت دے دیو، انہاں دوواں نوں جناب ایک ایک رستے تو داخل کر دیتا گیا، دوواں نوں ہی بٹھا کے کھانا کھلا دیتا گیا، تے کلا بنیامین رہ جاندا ہے. بنیامین دے دل دے اندر خیال سی نا اج میرا بھی ویر ہوے تے میں بھی اودا ساتھ بن جاواں. اللہ اکبر. اللہ فرماندے نے اے میرے یوسف پیغمبر ہن تینوں اجازت ہے اندے کو نہ ساری حقیقت آشکار کر دیں. انی انا اخوکا، اے بنیامین غم نہ کر، میں تیرا اوہی ویراں، میں تیرا اوہی ماں تے باپ جایا ویراں. اللہ اکبر. اللہ تے نال فرمایا اے میرے ویر غم نہ کری، اللہ رب العالمین دی طرفوں جو ہونا سی وہ ہو چکیا ہے. اے بھی اللہ دی طرفوں آرڈر سی نا، اللہ دی طرفوں حکم سی نا. اللہ اکبر. اللہ بادشاہ نے آکھیا خدمتگاراں نو بلایا، انج کرو انہاں دا غلہ انہاں دی بوریاں دے اندر پا دیو. نال چپکے جے حکم دیتا کہ جیڑا شاہی پیمانہ ہے نا اے بنیامین دے سامان دے اندر ڈال دیو، تاکہ اسی اللہ دے اے دتے تدبیر دے مطابق اس اپنے ویر نو میں اپنے کول رکھ سکاں. جدوں اے غلہ لے کے واپس جا رہے نے، مختصراً عرض کرنا چاہنا انہاں نو قافلے والیاں نے آکھیا ایھا الایرو انکم لسارقون، اوے قافلے والو رکو، تسی چور ہو، تسی چوری کر کے جا رہے ہو. اے فوراً متوجہ ہوئے، حیرت دے نال آندے نے اے آندے کی نے تسی کی گم پا رہے ہو، تہاڈی کیڑی چیز گم ہو گئی؟ نالے قسماں چاہ کے آندے نے نہ سی فسادیاں، نہ سی چوری ڈکیٹی کرنا لیاں، اساں تے یعقوب علیہ السلام دی اولاد انج دے کم اسی نہیں کر دے. خدمتگاراں نے آکھیا جے تہاڈے کولوں بادشاہ دی چوری برآمد ہو گئی پھر کی سزا ہوئے گی؟ انہاں آکھیا سانو تہاڈی سزا دا تے کوئی پتہ نہیں، ساڈے ابے دی شریعت وچ نا جڑا کسے دی چوری کرے او دا غلام بنا لیا جاندا ہے. اے تدبیراں یوسف نبی نو سکھائیاں تے کنے سکھائیاں سی؟ ایک اور آزمائش یعقوب نبی تے آ گئی. اللہ رب العالمین نے فرمایا اے میرے یوسف پیغمبر پاویں تو بادشاہ ہے پر تو آن والے کنانی قافلے جو کسے ایک فرد نو اپنے کول نہیں روک سکتا. اے اللہ نے تدبیر سکھائی. اللہ رب العالمین دی تدبیر کتنی عمدہ ہے. اللہ اکبر. اللہ اے جا کر کے کی آندے نے ابا جی تواڈے بیٹے نے چوری کر لی ہے، اس جرم دے اندر روک لیا گیا ہے. باپ کی آندہ ہے اے میرے پترو بل سولت لکم انفسکم امرا، میرے بیٹو تانوں جو چنگا لگا ہے گل بنا لیا ہے جے، مینوں تواڈے تے یقین نہیں، مینوں اللہ تے ہی بھروسہ ہے. اس واری تے بھائی سچے سی نا، پہلا جھوٹے سی، اس واری سچے سی. یعقوب علیہ السلام نے جیڑا جملہ یوسف دی جدائی دے اندر بولیا اے قرآن آندا ہے اوہی جملہ بنیامین دی جدائی تو بولیا. پتہ کی چلیا کہ سارا کچھ جاندا ہے ایکو رب رحمان جاندا ہے. عرض کرنا چاہنا یعقوب علیہ السلام فرماندے نے بیٹو جڑی تواڈے نفس
نو تواڈے جی نو گل چنگی لگی ہے او تسی کر لے آئے جے بنا لے آئے جے حالانکہ گل صحیح کر رہے سی اللہ اکبر انہاں نو تا نہیں سی پتا بھراواں نو کہ بادشاہ دی تدبیر سی بھرا نو روکن واسطے اللہ اکبر اللہ اگے ایک دی جدائی دا دکھڑا سی نا ان دوویں شہزادیاں دی جدائی دا دکھڑا ہے نا یعقوب علیہ السلام دے غم ودے جا رہے نے پریشانیاں ودیاں جا رہی نے تے کی آندے نے انما اشکو بسی وحزنی اللہ میرے پتروں میں تواڈے تے گلا نہیں کردا مینوں اپنے رب دے ولوں ہی اللہ رب العالمین دی طرفی میں اپنا چہرہ کرنا اپنے غم تے اپنی پریشانیاں تے مدد منگنا تے اللہ کولوں ہی منگنا اللہ رب العالمین دے کولوں مینوں امید ہے اللہ میرے انہاں بیٹیاں نو میرے نال ضرور ملائے گا ایک وڈا بھرا کہن لگا اوے بھراؤ ہن کیڑا منہ لے کے بابے کول جانا ہے جاؤ تسی میں تے آ بیٹھا نہیں جاواں گا اونی دیر تک نہیں جانا جنی دیر تک نا یعقوب علیہ السلام دا آرڈر نہ باپ دی اجازت نہ ہو جائے یا پھر بھرا نہ سانو واپس مل جائے اونی دیر تک میں نہیں جانا انہاں کہ بادشاہ سلامت اللہ دی قسمیں ویلے آ جاندے نے اج تو لکھاں دے اندر ہے کل ککھاں دے اندر ہے تے بھی مجبور ہو سکنا ہے اللہ کسے تے ظلم نہ کریا کر جیڑا ظلم کردا ہے نا او دے سامنے مناظر آ جاندے نے ظلم کرن والے مڑ کے آئے سرگوشیاں کردے آئے تے آندے کینے اے عزیز بادشاہ سلامت تسی بڑے محسن ہو بڑے چنگے بندے ہو ساڈے چوں کسے نو غلام بنا لو اینو چھڈ دیو ایندا باپ بڑا بوڑھا ہے یوسف علیہ السلام فرماندے نے مینوں اللہ دی پناہ جن نے چوری کیتی ہے انہوں ہی اسی اپنے کول رکھاں گے میرے بھائی اے اللہ دی طرفوں تدبیر سی باقی انشاءاللہ ایتھوں ہی گل اگلے جمعے دے اندر بیان کیتی جائے گی اللہ صحیح معنی دے اندر عقیدہ توحید دی پہچان نصیب فرمائے اللہ کریم آپس دے اندر صلہ رحمی اخوت محبت حوصلہ استقامت قوت برداشت نصیب فرمائے اس داستان جو سبق مل دینے اللہ زندگی دے اندر اپنان دی سجان دی توفیق عطا فرمائے آخر دعویٰ یعنی